ایہو جیہا ون ویلر پورے محلے چ مشہور ہوندا، ون ویلر، تے آپ سوچ رہیا ہوندا، یار میں کدوں موٹر سائیکل لواں گا۔ واہ واہ۔ سادا ہی مشہور ہوندا ون ویلنگ، یاراں دوستاں دی گڈی توں۔ صرف رومال بنھ کے۔ آہو۔ ایداں دے ون ویلر آ نا، چکا چک کے مائی کول بٹھائی نے محلے دی، اوہ کہندے، "پچھے ہو جا پتا، پچھے ہو جا، پچھے ہو جا، پچھے ہو جا۔" ایہہ جیہے ون ویلر نوں سارے کہن ہوندے، "چال نہ مار دئیں، تیرا بہت کھلارا پینا ای۔" میں ایہو جیہے ون ویلر آپ وی خطرے چ، اگلا وی خطرے چ، تے جدوں وج کے، اللہ معافی دیوے، مردے آ نا، تے فیر گھر دے کہندے ہوندے، "میں لکھی ایداں سی۔" یار، میں منڈے نوں ویکھیا، ون ویلنگ کر رہیا اے تے سر تھلے تے پیر اتے۔ ٹھیک اے؟ اوہ ون ویلنگ کر رہیا بھائی۔ یار، میں اینی خطرناک ون ویلنگ میں نہیں ویکھی اپنی لائف چ۔ چھوٹا ہوندا سی، واکر تے کر دیندا ہوندا سی۔ اچھا جی۔ ہاں، ایہنوں چھوٹے ہوندے بیماری۔ ایہنوں چھوٹے ہوندے ابو نے کہیا سی، "میرا یہ بیٹا میرا بڑا ہو کے ون ویلنگ بنے گا۔" واکر تے اگلے دو جیہڑے نکے ٹائر اوہ چک کے چلا رہیا ہوندا۔ یعنی انج جیویں پانی چوں لنگھن لگے نئیں، بابے نے دھوتیاں کیتی۔ اس ٹائپ واکر نوں اگوں چک کے چلا رہیا ہوندا تے ابا کہندا، "یہ وڈا ہو کے ون ویلر بنے گا۔" ہاں۔ ساجی ستا پیا، منجی اگوں چک کے پیندا لو انج۔ آہو۔ ایہہ جنوندار کم اے۔ اتے بمبو گڈی میں زندگی چ تیز نہیں چلائی۔ مینوں فوبیا اے۔ تیز ڈرائیونگ، پانی توں، اچائی توں۔ اوہو۔ ایہہ تن چیزاں توں مینوں فوبیا اے۔ صحیح گل۔ استاد جی، تسی بھائی فیصل نال کدی ایہناں دی گڈی چ بیٹھے؟ نہ۔ 15 دی سپیڈ تے جاندے آ۔ کار چ؟ کار چ وی 15، 16، 15، 16۔ اس توں اگے اوہدے کول آپشن ہی نہیں ہیگا، ہن کی کرے؟ اوہ تاں تھلیوں نپ رہیا ہوندا۔ توں کی سمجھدا کہ اوہ آرام نال جا رہیا ہوندا؟ اوہ تھلیوں فل، جدوں بالکل اگے جا کے لوہے تے نال ریس لگ جاندی، اودوں اوہ 15 تے جاندی۔ استاد جی، اک سیکنڈ۔ لوہے دے اتے ریس۔ اک منٹ استاد جی۔ ہاں جی۔ تے ریس لوہا، لوہا۔ میں تہانوں پہلے وی چیلنج کیتا، ہن وی چیلنج اے۔ قسم والی گل جی، ایتھوں گاٹے والے چلدے آں۔ گاٹے والے۔ آن جان جیہڑی گڈی، پہلے ایہدی گڈی لا لو، میں اپنی سینٹرو دے داں گا، تسی اپنی سوناٹا دے دینا۔ ایہہ تہاڈی سوناٹا۔ ایہدی بڈھی نال بیٹھی ہوندی نا، جدوں 15 تے جا رہیا تاں بڈھی کہندی ہوندی، "فیصل ہٹ جاؤ، ہلے بچے ویاہنے آ، کی کرن ڈئے تسی؟ شہر دے اندر نہیں ایداں بھجائی دی۔" یار، فل ساجی وچ گڈی تے بہہ کے نا، تے اودھروں سٹیئرنگ نا باہروں لت نال وی انج انج کرن ڈیا ہوندا سی۔ یار، گڈی چ فل سپیڈ نال جان ڈئے، اتر کے لیمن سوڈا پی کے فیر اوہ پھڑ لیا گڈی نوں، فیر بہہ گئے۔ اوہ 15 دی سپیڈ دا گڈی دا نہیں رولا ہیگا، اوہدی گڈی اوہنے لمٹ سیٹ کرائی اندر، ہاں۔ بلاک کرائی، 15 توں اتے نہیں۔ استاد جی، پتہ گل کی اے؟ قسم والی گل جے، اس شوآں چ میری گڈی ذلیل ہوئی وکدی نہیں پئی۔ اوہنوں کوئی ایسی گل نہیں۔ ایہدی گڈی دے برابر تے کچھو کما جا کے نا ایہدے لنچ موڑ کے کہندا، "اوہ ایتھے ہی ہولے۔"